میں حضرت زید دا تھوڑا جہا تعارف کروانا. اے او نے جڑے امام زین العابدین دے شہزادے نے. اے زید او نے جڑے جنہاں کو باقاعدہ طور تے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ نے علم سکھیا ہویا. حضرت زید بن علی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میں ایک حدیث بھی سنا دے ماں. ایک دن رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمان. حضرت زید بن حارثہ داخل ہوئے اندر. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی نظر پئی حضرت زید بن حارثہ تے. آپ نے قریب بلایا. منظر ایسی حضور دیاں اکھاں مبارک اشک بار ہو گئیاں, اکھاں چوں آنسو آگے. میرے آقا فرمایا ویکھیا تے فرمایا المظلوم من اہل بیتی سمی ہاذا. میرے آقا فرماندے نے اے میری اہل بیت دے اندر, میری اہل بیت دے اندر المظلوم من اہل بیتی سمیجو ہاذا. میرے آقا فرماندے نے میری اہل بیت دے اندروں ایک مظلوم ہوئے گا جدا نام اس زید دے نام تو زید ہوئے گا. حضور نے انہاں دے دکھ دا اظہار فرمایا, ظلم دا اظہار فرمایا. اگے میرے آقا فرمایا والمقتول فی اللہ والمصلوب من امتی سمیج ہذا. فرمایا او اللہ دا نام بلند کرے گا انہاں نو قتل بھی کر دیتا جائے گا. والمصلوب من امتی فرمایا سولی تے بھی چڑھا دیتا جائے گا, قتل بھی کیتا جائے گا, شہید بھی کیتا جائے گا, سولی تے بھی چڑھایا جائے گا. فرمایا سمیج ہذا او دا نام بھی اس زید دے نام تو ہوئے گا. پھر اگے میرے آقا نے فرمایا حضرت زید نو میرے آقا فرماندے نے ادنو منی یا زید, ادنو منی یا زید. اے زید میرے ہور قریب ہو. نزدیک کی چاہے پہلے بڑی محبت فرماندے سی. اس دن کوئی یاد آگئی میرے آقا فرماندے نے ادنو منی یا زید, اے زید ہور میرے نیڑے ہو. زادک اللہ حبن عندی. فرمایا اللہ میرے دل دے اندر تیری محبت ہور ودا چھڑے. زادک اللہ, اللہ زیادہ کر دے وے. حبن عندی میرے دل دے اندر تیری محبت اور زیادہ کر دے. فإنک سمیع الحبیب من ولد زید. فرمایا تیرا نام میرے محبوب زید دے نام تے ہے. تیرا نام میرے محبوب, اوے بولو بولو, تیرا نام میرے محبوب لفظ نے سمیع الحبیب جنو اللہ دا محبوب اپنا محبوب آکھے. اللہ دے محبوب جس بندے نو اپنا محبوب فرمان. فرمایا فإنک سمیع الحبیب من ولد زید. تیرا نام میرے محبوب زید دے نام تے زید. اے اوہی زید نے ایک ہور حوالہ دے دے میں تاریخ دی کتاب